تاڑی نال استقبال کرو شرافت علی شاہد صاحب۔ تشریف لیاؤ شرافت علی شاہد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام استاد شعراء توں اجازت لے کے دو شعراں دی حاضری۔ حق لکھن آلے پئے حق لکھسن، بے عقل کوں لیکھا لکھنا اے۔ حق لکھن آلے، حق لکھن آلے پئے حق لکھسن، بے عقل کوں لیکھا لکھنا اے۔ جیہڑے آپ ماتحت ہن مالک دے، انہاں کدن ادیکھا لکھنا اے۔ تے ہر واری بھلیاں معافی منگنی، ہر واری بھلیاں معافی منگنی، ہر وار بھلیکھا لکھنا اے۔ دو خفیہ شاید لکھاری ہن، جنہاں عمر دا لیکھا لکھنا اے۔ شکریہ سر، شکریہ، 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 مہربانی، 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 شکریہ، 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 مہربانی، شکریہ جی۔ دو خفیہ شاید لکھاری ہن، جنہاں عمر دا لیکھا لکھنا اے۔ جیہڑی جاہ تے مالک کرم کرے، او ہر نوں لگدا اے تھاں چنگا۔ چنگا اپنے منہ ناں چنگا بن، جینوں ہر کوئی آکھے تاں چنگا۔ کوئل نوں بچے پال کے دیوے، کوئل تے آکھے کاں چنگا۔ چنگی ماں جے ہووے چنگیاں وچ تاں شاید نکلدا اے ناں چنگا۔ چنگی ماں جے ہووے چنگیاں وچ تاں شاید نکلدا اے ناں چنگا۔ سجناں ماری دل تے لگی، بولی لگی گولی وانگ۔ الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ مبارکباد پیش کرساں پروفیسر بشارت وقار صاحب نوں، پروفیسر مختار بلوچ صاحب نوں، جج ادبی پروار والیاں نوں۔ ہک شعر خراج تحسین دے طور تے پروفیسر صاحب دی نذر کہ اس دور عجیب غریب دے وچ ہوئی ادب دی مانگ دوبارہ۔ اس دور عجیب غریب دے وچ ہوئی ادب دی مانگ دوبارہ۔ ہووے باہو سلطان دا رنگ جس اچ، ودھی اس دی تانگھ دوبارہ۔ تے ذمے قمر وقار دے رب لایا، لکھ پہلے وانگ دوبارہ۔ ویکھو باہو دے شہر اچ آ گئی اے مڑ ہو دی بانگ دوبارہ۔ بہت شکریہ جی۔ ہک غزل تے چند شعر۔ ہیں عادی ڈھول پھلاں دا، توں کی جانے وفا کی اے؟ توں کنڈے ہاں تے نہیں ویکھے، تیرے کیتے جفا کی اے؟ توں پوہ دی سرد راتاں وچ پیڑاں جر کے نہیں ڈٹھا، مقدر دا سکندر ہیں تے بھل بیٹھا ہیں دوا کی اے؟ اناواں دے پہاڑاں نوں، اناواں دے پہاڑاں نوں غریبی ساڑ دیندی ہئی۔ غریباں کول بہہ ویکھیں تے سوچیں وت انا کی اے؟ جو کیڑے پالے پتھراں وچ ہے وعدہ رزق دا اوہدا، جو کیڑے پالے پتھراں وچ ہے وعدہ رزق دا اوہدا، توں گھبریندا کیوں اے توں جھلیا، توں کی جانے خدا کی اے؟ مجبوری دی صدا یارو اندر نوں چیر ویندی ہے۔ مجبوری دی صدا یارو اندر نوں چیر ویندی ہے۔ جیہڑا مجبور نہیں ہوندا، او کی سمجھے صدا کی اے؟ جڑاں مضبوط رکھیے تاں طوفان وی ڈک سکیندے ہن۔ جڑاں مضبوط رکھیے تاں طوفان وی ڈک سکیندے ہن۔ اکلا رخ دسیندا اے کہ موڈھے سنگ بھرا کی اے۔ مقدر تے لکیراں نوں جیہڑی تبدیل کردی ہائی، مقدر تے لکیراں نوں جیہڑی تبدیل کردی ہائی، یتیمی وچ احساس ہویا ہے کہ ماں پیو دی دعا کی اے۔ قمر میں آپ دکھاں وچ حیاتی انج گزاری ہے۔ قمر میں آپ دکھاں وچ حیاتی انج گزاری ہے۔ عادی ہاں میں پیڑاں دا تے بھل بیٹھاں شفا کی اے۔ والسلام۔